سورہ الفتح اس سورہ مبارکہ دی ایک آیت مبارکہ تھوڑے سامنے میں تلاوت فرمائی ہے۔ اللہ مالک کی دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حق ہو بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک ساڈا سارے دا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ کے اندر قبول فرمائے، اور مولا کریم جتنے ساڑے جو صحابہ عزیز و اقارب بیمار نے اللہ تعالیٰ انہوں نے کامل شفا عطا فرمائے۔ حضرات گرامی قدر، قرآن پاک دا جڑا مقام میں تلاوت کیتا ہے، اللہ پاک نے اس مقام کی شان سے حضور علیہ السلام دے انہاں صحابہ کا تذکرہ فرمایا جنہاں صحابہ نے حدیبیہ کے مقام تے درخت کے تھلے بہ کے حضور علیہ السلام دے ہاتھ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دی خبر دے بدلے دے اندر اپنی جاناں قربان کرن دا عزم کیتا، اور حضور علیہ السلام نے ہاتھ مبارک تے اپنی جان قربان کرن دی بیعت کی۔ رب العالمین نے اس مقام ذیشان سے انہاں صحابہ کرام دی عظمت کا تذکرہ فرمایا۔ قرآن پاک کے اندر تقریباً 750 آیات جن کے اندر اللہ پاک نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت کردار کا تذکرہ فرمایا۔ اس دین کو دنیا تک پہنچان کے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کا بنیادی کردار ہے، چونکہ صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اس ساتھی نے جنہوں نے اللہ تعالیٰ نے اپنی جماعت کیا، فرمایا صحابہ میری جماعت نے، میرا گروہ نے، میری پارٹی، اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ رب العالمین نے فرمایا کہ صحابہ میری جماعت نے تے میری جماعت ہی کامیاب ہے۔ قیامت تک کو بندہ یہ گل کرتا رہے کہ صحابہ نعوذ باللہ ناکام ہوئے، جدو اللہ تعالیٰ نے قرآن پاک کہہ دیتا ہے کہ صحابہ کامیاب ہیں، جدو قرآن پاک اللہ نے کہہ دیتا ہے کہ میں صحابہ تے راضی ہاں، صحابہ میرے تے راضی نہیں، جدو قرآن پاک رب نے کہہ دیتا ہے اولئک هم المؤمنون حقا، اللہ دی زمین تے حقیقی مومن، حقیقی ایمان والے محمد دے صحابہ میری جماعت، جدو اللہ دا قرآن اس گل دا فیصلہ دے چکا ہے تو پھر مینوں اور تہانوں کوئی جج بننے کی ضرورت نہیں، میں نے اور تہاڈے کول کوئی اختیار نہیں کہ اسی صحابہ کرام دی زندگی دے کسی ایک گل، کسی ایک چیز کو لے کے اسی فتوے بازی کریے، صحابہ دی کردار کشی کریے، صحابہ دی عزت نفس پہ حملے کریے۔ جدو رب العالمین نے فیصلہ فرما دیتا ہے کہ میں اللہ صحابہ تے راضی ہاں اور صحابہ میرے تے راضی نہیں، اور میرے قومنا تے صحابہ خود فرمایا بلغوا عنا قومنا انا لقینا ربنا
فرضی عنا وارضانا، اسی اپنے اللہ تے راضیاں اور اللہ ساڈے تے، اسی اپنی جان دا نذرانہ پیش کر رہے ہیں، نہ گلہ کر رہے ہیں، نہ شکوہ کر رہے ہیں۔ 70 صحابہ اپنی جان قربان کر رہے ہیں، گلہ شکوہ نہیں دے رہے، کہتے ہیں بلغوا عنا قومنا انا لقینا ربنا، میرے مونا تے سی اپنے رب نال ملاقات کر لیے، تے ملاقات جدی ہے فرضی عنا وارضانا، اسی اپنے اللہ نال راضی ہاں تے اللہ ساڈے نال راضی ہے۔ سارے صحابہ شان والے، سارے صحابہ عزت والے، سارے صحابہ قدر والے، سارے صحابہ مقام والے، اور سارے صحابہ اللہ راضی ہے، سارے دے سارے جنتی نے۔ جڑا صحابہ دے جنتی ہون تے شک کرتا ہے وہ دے ایمان دے اندر شک ہے، صحابہ دے جنتی ہون دے اندر کوئی شک ہو سکتا۔ اور پھر صحابہ دے اندر 4 جنہاں دے بارے سرکار فرمایا علیکم بسنہ وسنت الخلفاء الراشدین المہدیین، انہاں 4 صحابہ ابو بکر، عمر، عثمان، حیدر کرار، فرمایا میری سنت نو، میری سیرت نو لازم پکڑو، تے نال میرے مہدیین ہدایت یافتہ، حضور فرماتے نے ہدایت یافتہ خلفاء الراشدین المہدیین، ہدایت والے صحابہ کی سیرت نو، سنت نو لازم پکڑو۔ جڑا بندہ نبی پاک کی سنت پہ عمل کرتا ہے تے خلفاء راشدین کی سنت پہ عمل کرتا ہے، وہ بندہ کامیاب ہے، زندگی دے ہر میدان دے اندر کامیاب ہے، قبر دے اندر سوال و جواب دے اندر کامیاب ہے، حشر دے میدان دے اندر کامیاب ہے، اور انشاءاللہ جنت دے اندر کامیابی نہ جان۔ اللہ صحابہ کرام نال سچی محبت نصیب فرمائے، اور انہاں خلفاء راشدین دے اندروں حضرت عثمان غنی کہہ دو رضی اللہ تعالی، سارے بولو رضی اللہ تعالی عنہ، چونکہ 18 ذی الحجہ نو انہوں نے بڑا بے دردی نہ شہید کیتا گیا۔ میں پچھلے جمعے چونکہ آ نہیں سکیا سا، پچھلے جمعے میں حضرت عثمان کی سیرت بیان کرنی، لیکن چلو اللہ نے جو منظور ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے مدینہ پاک کے اندر، حضور دے پاک شہر کے اندر 18 ذی الحجہ نو اپنی جان دا نذرانہ پیش کیتا۔ انصار مدینہ نے چٹھی لکھی کہ اگر آرڈر ہوئے تو اسی آ جائیے، انہاں باغیوں کو کچھ دئیے، کہ حضرت عثمان نے فرمایا نہیں، عثمان دی جان اینی اہم اور قیمتی نہیں جنہ محمد پاک دے شہر کا احترام قیمتی ہے، جنہ مدینے دا امن آلہ تیر فرد قیمتی ہے۔ میں اپنی جان قربان کر سکنا، لیکن محمد پاک دے پاک شہر مدینہ پاک دے اندر میں جنگ و جدل خون ریزی دا آرڈر نہیں کر سکتا۔ اے اللہ نے کردار دیتا ہے، حکومت جا رہی ہے، خلافت جا رہی ہے، اقتدار جا رہے ہے، فرمانے نے کوئی بات نہیں، جان بھی جا رہی ہے، لیکن محمد پاک دے شہر دے اندر میں خون خرابہ نہیں چاہتا۔ ایمیں نہیں ربا دا صحابہ ورگا ایمان لے کے آؤ، صحابہ ورگا کردار بناؤ، صحابہ ورگی سیرت بناؤ، پھر تسی کامیاب ہو۔ وہ دی وجہ صحابہ کائنات دے وہ مثالہ قائم کیتیاں نے، قیامت تک صحابہ دے کردار دیا مثالہ کوئی پیش کر سکتا۔ اور کون؟ عثمان کہہ دو رضی اللہ تعالی، بار بار کہہ دو رضی اللہ تعالی۔ اللہ تعالیٰ نے حضرت عثمان کو شان اور مقام کی دیتا ہے کہ اللہ نے عثمان دے بدلے دی خاطر جنہ بیعت کیتی تھی، اللہ انہاں 1400 صحابہ دیاں جیباں دے اندر جنت تک ٹکٹ پا دیتا۔ آؤ توجہ کرنا ذرا،
سرکار مدینہ جناب محمد الرسول اللہ سارے ذرا محبت رکھ کے آپ کا درود پاک سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والے مسلمان توجہ کرنا ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام آرام کرتے پہنے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آرام کرتے پہنے نبی پاک علیہ السلام نے خواب ہوئی کیا ہے خواب دے اندر نبی پاک علیہ السلام بیت اللہ شریف دیا زیادہ کر دے پہنے نبی پاک علیہ السلام نے احرام بننے آئے صحابہ کرام نے احرام بننے آئے بیت اللہ شریف کا طواف کر دے پہنے بیت اللہ دیا زیادہ کر دے پہنے نبی پاک علیہ السلام بیدار ہوئے میرے نبی نے فجر دی نماز پڑھیے صحابہ کرام دے مجمع دے اندر میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ اللہ پاک دا آرڈر آ گیا تیاری کر لو اساں بیت اللہ دیا زیارتاں کرنیاں نے بیت اللہ دا طواف کرنا ہے بیت اللہ شریف دا عمرہ کرنا ہے بیت اللہ شریف دیا زیارتاں کرنیاں نے نبی پاک علیہ السلام نے آرڈر فرما دیتا کیونکہ نبی پاک علیہ السلام دا بچپن بیت اللہ نو ویندیاں گزریا میرے پیغمبر علیہ السلام دا لڑکپن بیت اللہ نو ویندیاں گزریا میرے پیغمبر دی جوانی بیت اللہ نو ویندیاں گزری میرے پیغمبر علیہ السلام دی نبوت والی چند سالہ زندگی جڑی مکہ پاک دے اندر حضور بیت اللہ دی زیارت کرتے رہے ویندے رہے میرے نبی بیت اللہ دے اندر ذکر اذکار کرتے رہے نفل نوافل پڑھتے رہے تانوں پتہ ہے بیت اللہ شریف دے اندر جڑا بندہ ایک رکعت نفل پڑھتا ہے ایک رکعت فرض پڑھتا ہے اللہ دی ایک رکعت نو اللہ لاکھ رکعت بنا دیندا ہے اللہ پاک بیت اللہ شریف دی عظمت تے مقام اللہ نے بیان فرمایا ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ کریم فرماتے نے پہلا گھر میری زمین پہ پہلا گھر بیت اللہ شریف اللہ پاک فرماتے نے ہدی للعالمین سارے جہاناں دی ہدایت ہوندا ہے بیت اللہ شریف سارے جہاناں دی ہدایت دا ذریعہ ہے حضرات توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دا دل تڑپدا ہے اللہ کو موقع ملے تے میں مکے جاواں بیت اللہ دی زیارتاں کراں نبی پاک علیہ السلام نے جو خواب دیکھا صحابہ کرام کو آرڈر فرمایا صحابہ تیاری کر لو صحابہ تیاری کر لیے میرے نبی مکہ ول نکل پہنے مدینہ پاک تو مکی ول نکل پہنے نبی پاک دے نال 1400 نبی پاک دے یار نے نبی پاک دے وفادار صحابہ کرام نال نے نبی پاک علیہ السلام سفر شروع کر دیتا میرے پیغمبر جدو حدیبیہ دے مقام تے پہنچے نے ادھروں مکے والیاں ولوں خبر آ گئی اسی نبی پاک کو عمرہ نہیں کرن دینا لڑائی کران گے جھگڑا کران گے فساد کران گے نبی پاک علیہ السلام کو خبر مل گئی ہے کہ مکے والے اپنا سفیر عروہ بن مسعود کو بنا کے بھیجا نبی پاک نے اپنا سفیر عثمان بنا کے بھیج دیتا ادھر مذاکرات چلتے پہنے ادھر خبر پھیل گئی کہ عثمان شہید ہو گیا ہے مکے والے ہے چکنی کی سفیر کو شہید کر دیتا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی شہادت کی خبر جو نبی پاک علیہ السلام نے سنے آپ بڑے رنجیدہ ہوئے پریشان رہے آپ نے صحابہ کرام بلایا فرمایا میرے صحابہ کیڑا بندہ ہے جڑا عثمان دا بدلہ لین واسطے اپنی جان قربان کرے گا نبی پاک علیہ السلام دے صحابہ نے لبیک کیا کیونکہ صحابہ دا کردار بڑا اعلیٰ سیرت بڑی اعلیٰ صحابہ کرام دا رویہ بڑا اعلیٰ نبی پاک علیہ السلام دے صحابہ کیا کرتے سن نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا نحن
الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا اسی او بندیاں جنہاں رب دے نبی دے ہاتھ تے بیعت کر لئیے جدوں تک زندہ رہاں گے جہاد کردے رہاں گے اللہ سانو بھی ذوق دے دے اللہ سانو بھی جذبہ دے ایران نے تھوڑی کی جرت کیتی ہے کہ اللہ ایران دی مدد فرمائے کچھی آمین اللہ اسرائیل نو اللہ تعالی امریکہ نو اور یہودی عیسائی اسلام دے دشمنوں اللہ تباہ و برباد فرما دے اور انشاءاللہ وقت دور نہیں غالب اسلام ہی آنا ہے انشاءاللہ یہ سچا سچا دین ہے گئے یہ مسلمانہ دیا کمزوریاں حکمرانہ دیا کمزوریاں وہ دی وجہ نال کافر ساڑھے تے مسلط ہوئے آج بھی اگر غیرت کرن جرت کرن ساڑھے 56 اسلامی ملک نے اور بڑے بڑے طاقتور نے بڑی بڑی دولت والے نے افراد والے نے پیسے والے نے اسلحے والے نے آج بھی جرت کرن صرف کمی ایمان دیے انتم العالون ان کنتم مومنین اللہ دے نے ایمان جدو تہاڈا پکا ہوئے گا پھر تہاڈی فتح بھی پکی ہوئے گی اللہ انشاءاللہ اسرائیل کو برباد فرمائے گا اچھی آمین کیا اور اللہ ایران کی مدد فرمائے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک اسلام کا نام ہے ذوق نال محبت نال درود پاک پڑھیا کرو اور پڑھتے رہیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام نے حضرت عثمان کی خاطر 14 صحابہ دی قربانی مانگ لی ہے فرمایا جان قربان کران گے عثمان دا بدلہ لواں گے نبی پاک اپنے ساتھیاں نہ کتنا پیار کرتے ہیں کتنے وفادار نے کتنے مخلص نے نبی پاک علیہ السلام صحابہ اکرام نے فرماتے ہیں آؤ صحابہ میرے ہاتھ تے بیعت کرو ذرا صحابہ اکرام بیعت کرتے پہنے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ پاک نو منظر اتنا پیارا لگا حدیبیہ دا منظر درخت دا منظر جس درخت دے تھلے پہ کے صحابہ بیعت کرتے پہ عثمان دے بدلے دی خاطر نبی پاک علیہ السلام سے ہاتھ رکھے نے اللہ کریم نے اسمانہ تو قرآن نازل فرما دیتا اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اللہ فرماتے ہیں جڑے بندے درخت دے تھلے بیٹھ کے سونیا جڑے تواڈے صحابہ وفادار درخت دے تھلے بیٹھ کے تواڈے ہاتھ رکھ کے اپنی جان دین دی بیعت کرتے پہنے اللہ کریم فرماتے ہیں فعلم ما فی قلوبہم اللہ فرماتے ہیں میں نہ دے دلاں نو ویکھ لیا میں رب نہ دے دلاں نو ویندا پیا فعلم ما فی قلوبہم انہاں دے دلاں دے اندر ایمان دی دولت موجود ہے اللہ پاک فرماتے ہیں نبی پاک علیہ السلام دے صحابہ توجہ کرنا ذرا اللہ پاک نے صحابہ کرام نو یہ شان دے مقام دے مرتبہ عطا فرمایا اللہ کریم فرماتے ہیں سارے جنتی لقد رضی اللہ عن المؤمنین مومنات راضی ہو گیا 1400 صحابہ دے اندر انہاں دے اندر میرا ابو بکر میرا عمر میرا عثمان میرا حیدر قرار نبی پاک دے صحابہ عشرہ مبشرہ بدر والے نبی پاک علیہ السلام دے یار موجود نے توجہ کرنا ذرا اس واسطے تے میں محبت دے گل کرنا چاہنا سونے نے حضور سیندے یار بڑے سونے نے ایک بار پھر کہتے سبحان اللہ صحابہ دا سچا پیار کرنے کو رکھو سبحان اللہ اللہ پاک فرماتے ہیں میں نہ راضی ہو گیا کیسے نبی پاک علیہ السلام نے صحابہ کرام نے سونے میں حضور سیندے یار بڑے سونے نے حضور سیندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے
سونے نے حضور سیندے یار بڑے سونے نے اللہ پاک نے صحابہ عظمت عطا فرمائی توجہ کرنا ذرا میرا رب فرماتا ہے صحابہ تے میں راضی ہو گئے مومن صحابہ نے اور دوسرا مقام قرآن پاک دا اللہ فرماتے ہیں والسابقون الاولون من المؤمنین اللہ پاک فرمائے من المہاجرین اللہ فرماتے ہیں جنہیں پہلے ہجرت کرنے والے سبقت کرنے والے ہجرت دے اندر انہاں دے اندر پہلا جوڑا نبی پاک علیہ السلام دے یار عثمان دی زوجہ محترمہ اللہ پاک نے مکہ پاک دے اندر جڑا سب تو پہلے ہجرت دا شرف عطا فرمایا اللہ پاک نے حضرت عثمان عطا فرمایا حضرت عثمان اپنی بیوی لے کے ہجرت حبشہ فرما دیتی ہے اور جانتے ہو نا ہجرت جڑا بندہ اپنا دین بچان واسطے کرتا ہے اپنا ایمان بچان واسطے جڑا بندہ ہجرت کرتا ہے جڑا بندہ دین دی خاطر اپنا کار بار علاقہ وطن چھڑتا ہے اپنا وطن قربان کرتا ہے مال دولت قربان کرتا ہے اللہ کے دین دی خاطر ہجرت کر جانتا ہے کدے سچے کھپے چلا جانتا ہے میرا دین بچ جائے میرا ایمان بچ جائے نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ انہوں انہا اجر دیندہ ہے حدیث پاک دلندہ ہے اللہ انہوں ایج گناہاں تو صاف کر دیندہ ہے جنہیں ماں دے پیٹ دے اندروں آجی آرے آئے اللہ ہجرت دی برکت دینا دے حج گناہ معاف فرما دیندے نے حضرات جڑا بیت اللہ دا حج کرتا ہے وہ بھی حج گناہ تو صاف ہوندا ہے جویں ماں دے پیٹ اندر آیا جڑا اللہ دی ہجرت کرتا ہے وہ بھی گناہ تو صاف ہوندا ہے جویں ماں دے پیٹ دے اندر حج آئے جویں معصوم بچہ گناہ تو پاک ہوندا ہے جڑا ہجرت کرتا رب واسطے وہ بھی گناہ تو پاک ہوندا ہے وہ کون عثمان رضی اللہ تعالی عنہ نبی اپنے گھر دے اندر تشریف فرمانے جانتے ہو نا نبی پاک دا گھر کیڑا ماں بہنا بیتی و ممبری روضہ من ریاض الجنہ میرے نبی دا گھر مبارک جنت دا باغیچہ ہے حضور فرماتے میرے مسجد نبی دے ممبر تو میرے گھر عائشہ دے حجرات تک اے جنی تھائیں جنت دے نائیں اے جنی تھائیں اللہ جنت دا باغیچہ بنا دیتا ہے حضرات توجہ کرنا ذراؤ اور اہل دل نے انج ترجمہ کیتا ہے کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے رب نو پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا جنت جیوں پھر دائے سونا یار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا پاک نے نبی پاک علیہ السلام دے گھر میں عزت عطا فرمائی ہے اور اللہ قرآن پاک دے اندر فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبر دے گھر تو میں نجاستاں دور کر دیتی ہیں اینا حالت عرفہ کارے اور سننا میرے پیغمبر ہونا ایک ویلا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے نبی پاک نے بیعت لئے ادھر عثمان دا ایمان دیکھنا ذرا مکے والے کہتے ہیں عثمان جے تو بیت اللہ دیا زیارتاں کرنی ہے تینو اجازت ہے عثمان جے تو طواف کرنا ہے تینو اجازت ہے اجر اسود دے پوسے لینے نہیں لے سکنا ہے حدیم کے اندر دعاواں کر سکنا ہے صفا مربع دی سائی کر سکنا ہے تینو اجازتاں ہے کہ عثمان کی فرماتے نے سو صحابہ دا پیار نبی پاک دے نال حضرت عثمان فرماتے نے مکے والے ہو اگر میرا نبی بیت اللہ دا طواف نہیں کرے گا اگر میرا نبی بیت اللہ دی سائی نہیں کرے گا اگر میرا نبی طواف نہیں کرے گا حجر اسود دے بوسے نہیں لگے گا عثمان بیت اللہ کو ویکھنا بھی نہیں چاہتا وہ تو ویکھے گا جدو آمینہ دا لال نال ہوئے گا تو میں بیت اللہ شریفیاں زیارتاں کرانگا حضرات پیار صحابہ کرام دا رضی اللہ تعالیٰ رضوان اللہ نے
अजमाइन। और कौन? उस्मान। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, आप फरमाते ने केड़ा बंदा है जेड़ा दीन नूं अपना माल दे सकदा है। तबूक दा मौका आ गया है, हज़रत उस्मान रज़ी अल्लाह ताला उठ पेश कीते। हज़रत उस्मान रज़ी अल्लाह ताला साजो सामान पेश कीता। आप फरमाते ने नकदी माल लेके आओ। हज़रत उस्मान 1000 दिनार 1000 अशर भी चुकी है। नबी पाक दे कदमां दे अंदर जाके ढेर कीती है। हुजूर ने अपनी चोली मुबारक के अंदर दिनार पाए ने। और हदीस पाक के अंदर है नबी पाक कदे इंज चोली पलटते ने, कदे इंज पलटते ने। नाले मेरे नबी फरमाते ने मा ज़र्रा उस्मान मा अमिला बादल यौम। उस्मान तेनू इजाज़त मा ज़र्रा उस्मान मा अमिला बादल यौम। उस्मान अज दी हद कर छड्डी, एडा कमाल कर छड्डी। आज तो बाद कोई नेकी ना कर, जन्नत तेरी है। फिर कह शक करता करना है, साहबा दे किरदार ते शक करता करना है। मेरे नबी हदीस पाक के अंदर हुजूर ने 10 सहाबा दा नाम लिया। मैं अबू बकर फिल जन्ना, उमर फिल जन्ना, उस्मान फिल जन्ना, अली फिल जन्ना, तला फिल जन्ना, जुबैर फिल जन्ना, सईद फिल जन्ना, साद फिल जन्ना, अब्दुर्रहमान इब्ने औफ फिल जन्ना, उबैदा पंजाब फिल जन्ना। नबी पाक ने 10 सहाबा दे नाम लेके फरमाया ये मेरे सहाबा जन्नती नवाब ने। अल्लाह जन्नती नाम दे नामेदार दी तवज्जो करना दराओ। ये नबी पाक ने सलाम दे जान ते वफादार क्यों सहाबा जाना देन वाले। उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने, तानू रब ने मेरे रुतबे कमाल दिते ने। नबी पाक इस्लाम दे परवाने तवज्जो करना दा। और असीं तां कुर्बानियां औखियां सौखियां पता नहीं किंज कर लैंदे आ, वो भी सज्जा खब्बा मारने आ, कमजोर जानवर लभने आ, कोई भैड़ा जगह लभ के टाइम टपाने गया। सहाबा पुत्र कुर्बान करते सन, सहाबा बीवियां कुर्बान करते सन, सहाबा अपनियां गर्दना हुजूर दे सामने निछावर करते सन और दीन दी खातर गर्दना कटवांदे सन। ये शान अल्लाह ने एवें नहीं दिते। क़यामत तक हर मेंबर, हर मेहराब, हर मस्जिद, हर जलसा, हर महफिल, हर मजलिस होएगी ते अनवान शान सहाबा होएगा। सहाबा इकराम कुर्बानियां देने वाले। आओ नबी पाक सलाम से प्यार करने वालो। उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने, तानू रब ने मेरे रुतबे कमाल दिते ने। नबी दे इशारियां ते कुर्बान हो गए, जन्नतां दे उन्हां ने ऐलान हो गए। घर बार बीवी नाले बाल दिते ने, तानू रब ने मेरे रुतबे कमाल दिते ने। अल्लाह साहब इकराम ने अज़मत अता फरमाई। नबी पाक ने सलाम ने 1000 अजर भी पकड़ी है। मेरी सरकार फरमाते मा ज़र्रा उस्मान मा अमिला बादल यौम। फरमाया उस्मान आज तो बाद कोई नेकी ना कर, अल्लाह तेनू जन्नत अलाट कर देती है। शान उस्मान रज़ी अल्लाह तआला। और अगली गल सुनना दराओ। नबी पाक ने सलाम फरमाते ने उस्मान, सहाबा इकराम दी महफिल मौजूद है, उस्मान भी मौजूद है, नबी पाक दे सारे वफादार सहाबा मौजूद ने। आप फरमाते ने केड़ा बंदा है जेड़ा बंदा मुसलमानां नूं पानी दा कुआं खरीद के दे, क्योंकि यहूदी तंग करते सन, परेशान करते सन। ते नबी पाक फरमाते ने मेरे सहाबियो जेड़ा बंदा मेरे सहाबा नूं मुसलमानां नूं जेड़ा पानी खरीद के देवेगा, मैं अल्लाह दा नबी नूं जन्नत दी ज़मानत देंगा। और इंज समझो नबी पाक की फरमाते ने जेड़ा बंदा इंज समझो मफहूम की बनता है। आप फरमाते ने जेड़ा बंदा मुसलमानां नूं पानी खरीद के देगा, मैं हौज़े कौसर ते उन्होंने पानी आप पिलावांगा, मैं उहदियां खिदमतां
کرانگا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے مونا کو نبی پاک علیہ السلام میرے عثمان نبی پاک علیہ السلام دے آرڈر دے عثمان نے پیسے ادا کیتے یہودیاں حکومت تو فارغ کر دیتا فرمایا مسلمانہ نہیں پانی ہاں میں کوئی پیسہ نہیں کوئی ڈکا نہیں اللہ پاک نے اتنی بڑی سعادت آج بھی گواں چلتا پیا ہے قیامت تک چلتا رہے گا عثمان دا صدقہ جاری ہے اللہ انہوں قیامت تک جاری ساری فرمائے گا نبی پاک فرماتے ہیں عثمان تو پانی خرید دیں گا جنت تیری پکی ہے جنت تیرے نام الاٹ کر دیتی ہے اور اگلی حدیث پاک سننا ذرا نبی پاک نے جنہیں ٹکٹا عثمان کو جنت دیا عطا فرمایا حضور فرماتے ہیں میرے مسجد نبوی دی جگہ کم میں جگہ تنگ ہے چھوٹی جگہ ہے مسجد نبوی دی جگہ بالکل تنگ ہے فرمایا جڑا بندہ مسجد نبوی دی جگہ خرید کے دے گا اللہ جنت جدا محل بنائے گا اللہ سانو بھی مسجداں پیار کر دی توفیق اور گھراں دے بل اسی 50,000 لاکھ 2 لاکھ گھراں دے بل بھرنے ہاں تے سارے اسی ماشاءاللہ اکٹھے ہونے ہاں تے سارے رل کے ایک اللہ دے گھر دا بل اوکھا ہوندا کہ نہیں قاری صاحب ایک اللہ دے گھر دا بل سارے بل تارنے اسی اپنے گھراں دے تارنے ہاں کہ نہیں کہ تانوں مریم ماں نے معافی دتی ہے اتار دیو کہ نہیں تے مسجد دی واری اسی مولی کہنے ہیں جی بل جمع کرانا ہے بل جمع کرانا دامن کرو خدمت کرو یہ کرو اور بھائی اپنے آپ کے بندہ ذمہ لے لے بھی اس مہینے دا بل اللہ دے گھر دا میں دیاں گا خدا دی قسم تو دے کے ویکھ اللہ تیرے گھر برکتاں رحمتاں دا نزول فرما دے گا ڈاکٹراں نوں پیسے دیندے پھرنے ہاں حکیماں نوں دیندے پھرنے ہاں اسی سجے کھبے پیسے روڑدے پھرنے ہاں اللہ دے دین دی دین دی خاطر 100 بڑا اوکھا ہے 500 بڑا اوکھا ہے بڑی تکلیف ہوتی ہے ڈاکٹر ہاتھ ویکھن تو پہلے کہندا اوتھے 5,000 10,000 جمع کرو پھر چیک کراں گا اوتھے ہنسی خوشی ایتھوں جا کے عزت نہ پیش کریدا پھر لینے لگیدا او جگہ نہیں ہے گا اللہ نو دیو الصدقہ رد البلا محمد پاک نے فرمایا جڑا رب لئی خرچ کردا ہے اللہ انہوں دے تو تنگیاں تکلیفاں بیماریاں وباواں بلاواں اللہ دور فرما دیتا ہے جو جی ہیں جا کے نہیں اچھا اپنے ضمیر کو پوچھ کے اپنے دل نال فیصلہ کر کے میں دسو بھائی نبی پاک نے جو فرمایا حق فرمایا سارے بولے سچ فرمایا حضور فرمایا مصیبت نہیں ہوندی جڑا اللہ دے راہ وچ خرچ کردا ہے او دے مصیبت اگر ساڈا ایمان ہوئے کہ او جاؤ سیرت پڑھو ائمہ دین دی محدثین دی صالحین دی اللہ دے نیکاں بندیاں دی انہاں دے گھر پریشانیاں ہوندی سی نا جو بھج کے ڈاکٹر کو نہیں سن جاندے وہ بھج کے جاندے سن کسی بیوہ عورت دی خدمت کرتے سن کسی یتیم بچے دی خدمت کرتے سن کسی دے گھر راشن پہنچاندے سن بھی تاکہ اللہ مصیبت نو دور فرما دے اللہ ساڈے اندر ایمان پیدا کر دے اچھی آمین یقین کرو جاؤ کل اتفاق نہ فیصلہ آباد جانا ہویا کسی دوست دے نال ایک ڈاکٹر کو ایک ڈاکٹر گئے اتھے رش دوجے کو گئے اتھے رش تیجے کو گئے انہاں کہا 1 بجے 12 1 بجے باری آئے ساری قوم ڈاکٹراں دے بوئے تے بیٹھے جدوں رب دا بوئا چھڑنا تے پھر بوئا ڈاکٹراں نہیں ملنا ہے لوگاں دے سامنے ہاتھ پھیلاندا کرنا تو سر جے لوگاں نوں اپنے دکھڑے رونے سنانا بڑا تانگا بڑا پریشان بڑی تنگی اور مصلا ڈال رب دے گھر وچ اپنے گھر وچ بیٹھ کے کلا ای رونا رب نوں سنا لے میرے اللہ کی قسم ہے کہ رونا تو رب نوں سنا اللہ تیری زندگی جڑی انہوں بدل کے حسین کر دے گا تو خوش نصیب ہوئے گا تیرے گھر دے اندر رحمت برکت تے رونق تے بہار آئے اللہ صاحب ایک جذبہ نصیب فرما آمین اچھی آمین کہہ رہا سرکار مدینہ جناب محمد الرسول اللہ محبت نہ ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ
علیہ وسلم نے پیار کرنے والوں توجہ کرنا ذرا میرے کریم آقا فرماتے ہیں کیڑا بندہ ہے جڑا مسجد نبی نو جگہ خرید کے دے عثمان کھڑے ہو کے کہندے نے سونیا لبیک و سعدیک سونیا میں حاضر ہاں میں خرید کے دینا آپ فرماتے عثمان تو جگہ خرید دے تے جنتی ٹکٹ جنتی ضمانت جنتی گارنٹی میں آمینہ دا لال تینوں دے رہا ہاں میری سرکار نے جنت کی گارنٹی عطا فرماتی کون عثمان رضی اللہ تعالیٰ میرے نبی کار اندر تشریف فرما صدیق اکبر آگے فاروق اعظم آگے انہوں پتہ ہے ابو بکر دی بیٹی محمد پاک دی بیوی عمر دی بیٹی حفصہ محمد پاک دی بیوی ہے میرے نبی پاک تشریف فرما نے پنڈی مبارک تو کپڑا ہٹے آئے جب عثمان آئے اجازت منگی میرے نبی نے اپنی پنڈلی نو چھپا لیا کپڑا پا لیا امی جان فرماتیاں نے سونیا میرا باپ ابو بکر آیا حفصہ دا باپ عمر آیا سونیا تھوڑی پنڈلی تے کپڑا نہیں سی تسی پنڈلی ننگی رکھی سی جب عثمان آیا تساں کپڑا کر لے یہ دی کی وجائے آپ نے اسلام فرماتے نے انا استحیی تستحیی منہ الملائکہ آپ فرماتے نے عائشہ میں ادا حیا کیوں نہ کراں جدا عثمان دے فرشتے بھی حیا کر دینے یہ عثمان رضی اللہ تعالیٰ اللہ پاک نے نا مقام حضرت عثمان نے دیتا ہے رضی اللہ تعالیٰ اور ایک چوتھے نمبر دا مسلمان ہے جنہیں چوتھے نمبر تے میری سرکار دا کلمہ پڑے مردان دے اندروں کون عثمان ہے جنہوں اللہ پاک نے 44 لاکھ مربع میل دا حکمران بنایا مسلمانہ دے اندروں جنہی سب تو بڑی خلافت ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ 22 لاکھ مربع میل فاروق اعظم حکومت کی دیئے 44 لاکھ مربع میل دا بادشاہ نبی پاک دا دورہ داماد عثمان رضی اللہ تعالیٰ اور ادھر سنو ذرا حضرت عثمان دے دور خلافت کے اندر مسلمانہ نے 1400 بحری بیڑی بنائے یہ نبی پاک علیہ السلام دے غلام نے اسلام نو مضبوط کرنے خاطر دفاع آج تو آٹی ماشاءاللہ تو آٹی فوج نے آج جڑا انڈیا نو نظم پائی ہے نا وہ دے پیچھے تو آٹا جڑا یہ سسٹم ہے نا بیریا دا اللہ نو مزید طاقتور کر دے کچھ ہی آمین کر پھر آمین کہہ اللہ ساڑھے بہادر فوجیانوں ایمان دی دولت توحید دی اور تقوی نصیب فرما ہے کچھ ہی آمین کہہ دربار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیار کرنا تو توجہ کرنا دراؤ اللہ پاک نے عثمان کو اعزاز دیتا اور اگلا اعزاز سننا دراؤ نبی پاک علیہ السلام سے تو بدر دا میدان سجیا آپ نے آواز دیا حیار الجہاد آؤ جہاد نہیں جانا ہے صحابہ اکرام نے تیاری بٹ لیے کہ نبی پاک دا یار عثمان آ گیا حضور میں نے اجازتہ دیو آپ فرماتے ہیں عثمان تیری بیوی بیمار ہے نبی پاک کی بیٹی سیدہ زینب سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں بیمار ہے تو دی خدمت کر خدا علاج مالجہ کر دی دیکھ بھال کر آپ فرماتے ہیں عثمان تو اپنی بیوی محمد دی بیٹی دی خدمت کرے گا دی دعائی دے بندوبست کرے گا جڑا شان اللہ بدریاں نو دے گا اللہ بدریاں دے برابر اللہ تنو شان دے گا اور نبی پاک فرمایا جڑا مال غنیمت ہوئے گا عثمان ان کے اندر بھی تیرا حصہ بدریاں دے برابر ہوئے گا یعنی مال دے اندر بھی حصے دار ثواب اجر دے اندر بھی حصے دار میرے نبی نے اجازتاں دے دیتی ہیں میرے پیغمبر جدو بدر تو واپس آئے میرے نبی ہوتے ہیں پوچھتے ہیں این عثمان میرا عثمان کتے ہوئے نبی پاک علیہ السلام کو خبر ملی عثمان تے قبرستان عثمان تے بقیع دے اندر ہے نبی پاک بقیع چلے گئے پتہ چلے محبوب جی تہاڈی بیٹی سیدہ رقیہ اللہ نو پیاری ہو گئی ہے تہاڈی بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے میرے نبی قبرستان گئے حضرت عثمان اللہ دلان دے پہنے مٹی پان دے پہنے اپنی بیگم نو دفنان دے پہنے میرے نبی قبر تے پہنچ گئے آپ نے دیکھا تو عثمان روندا پہ حوصلے دا پہاڑ میرا نبی استقامت دا پہاڑ میرا نبی صبر دا پہاڑ میرا نبی
آپ بجائے اس دے جا کے آپ روندے آپ آسو بہاندے اللہ آسو بہانا بھی سنت ہے میرے نبی پاک قبر تے جا کے حوصلہ دیندے فرمایا عثمان گھبرائینا پریشان نہ ہوئی اگر میری بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے تے میں اپنی دوجی بیٹی ام کلثوم تینوں نکاح دے اندر دے دیتی ہے اور اللہ پاک دی قدرت دے اللہ دی قدرت دے کمال نے جدو ام کلثوم فوت ہوئیاں میرے نبی عثمان نے جا کے پھر حوصلہ دیندے نے آپ فرماتے ہیں عثمان اگر میں اللہ دے نبی کو 40 بیٹیاں ہوتیاں میں ایک ایک کر کے یکے بات کر عثمان تیرے نکاح دے اندر دے دیندا اللہ شان عثمان نو دیتا ہے یہ مقام اللہ عثمان نو دیتا ہے حضرات نبی پاک علیہ السلام نے پیار کروا اللہ پاک نے عثمان کو عظمت دیتی ہے آپ احد پہاڑ تے تشریف فرمانے آپ احد نے حرکت کی تھی بخاری پاک کی حدیث پاک میری سرکار فرماتے ہیں او سبت یا احد فَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ آپ فرماتے ہیں احد حرکت نہ کر پہاڑ ہلنا تیرے تے کا اللہ دا نبی ایک صدیق دو شہید نے صدیق ابو بکر جنہوں نبی پاک نے صدیقہ کیا ہے نبی پاک فرمائے کہ نبی جنہی آمینہ دلال ایک میرا ابو بکر و شہیدین ایک تیرے تے میرا شہید عمر ایک تیرے تے میرا شہید عثمان رضی اللہ تعالیٰ عنہ یہ عثمان کون ہستی ہے نبی پاک علیہ السلام دا دورہ داماد اللہ شرف دیتا عثمان نبی پاک علیہ السلام دا دورہ داماد اللہ پاک نے عثمان میں شرف دیتا ہے توجہ کرنا ذرا اہل دل نے ترجمہ فرمائے نبی پاک علیہ السلام دی صحابہ دی عظمت دے بارے ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی سارے کو سبحان اللہ پھر کہہ دو سبحان اللہ ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جڑا پھر گیا نبی نال گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا نہ سن سن کمتا ہے کفر سے سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ایک شرم و حیا والا نصب العین ایک شرم و حیا والا نصب العین عثمان پیارا ذوالنورین ذوالنورین دو نور یعنی دو بیٹیاں دا خامد نورین اللہ نے شرف اور یاد رکھو آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک جتنے انبیاء کائنات دے اندر آئے نے یعنی انہاں دی تعداد 1,24,000 کم و بیش جتنے انبیاء نے کسے نبی دیاں دو بیٹیاں کسے امتی دے گھر دے اندر نہیں صرف اللہ نے شان عثمان نو دیتا ہے جدے گھر آمنہ دے لال دے 2 لخت جگر نے ایک رقیہ ہے ایک ام کلثوم ہے السلام نے عظمت اور عثمان شان اور عفت عطا فرمائی اس واسطے محبت نکل کرنا جانا ایک شرم و حیا والا نصب العین عثمان پیارا ذوالنورین آپ بیعت کی جس دی حضرت علی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی چوتھا علی بہادر شیر خدا پھر کہہ دو سبحان اللہ سونا
علی بہادر شیر خدا، پیارا علی بہادر شیر خدا، سونا لقب سی جس دا اسد اللہ، سونا حق دا ولی نال شیر جلی، ہر چمن چمن ہر کلی کلی۔ حضرات توجہ کرنا ذرا، سارے صحابہ اعلیٰ عرفانے پرے چاری میرے نبی دے ملی، اے چاری میرے ابو بکر عمر عثمان علی، اے چاری میرے نبی دے ملی، اے سارے میرے نبی دے ملی، پھول گلاب نے وانگ چمیلی۔ اللہ پاک نے صحابہ میں عظمت عطا فرمائی، اے چاری میرے نبی دے ملی، پھول گلاب نے وانگ چمیلی، جڑا مندا نہیں نا چارانو شالا پٹدا پھرے او گلی گلی، جڑا مندا نہیں نا چارانو شالا روندا پھرے او گلی گلی، جڑا مندا نہیں نا چارانو شالا منگدا پھرے او گلی گلی، ہر چمن چمن ہر گلی گلی، ہر نگر نگر ہر گلی گلی۔ اللہ پاک نے قرآن پاک میں فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ فضلا من اللہ ورضوانا۔ نے چارہ دا تذکرہ فرمایا، والذین معہ مراد ابو بکر صدیق، اشداء علی الکفار تو مراد فاروق اعظم، رحماء بینہم عثمان، اور تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ، ادھر تو مراد حیدر کرار رضی اللہ تعالیٰ، یہ صحابہ عظمت والے تے شان تے مقام والے نے۔ حضرات نبی پاک علیہ السلام نے پیار کرنا لو توجہ کرنا دراؤ، اللہ پاک نے صحابہ دی عظمت کے تذکرے فرمائے، لقد رضی اللہ عن المومنین، کہ اللہ پاک فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اور کہتے اللہ پاک فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ۔ اللہ پاک نے صحابہ دی عظمت دے تذکرے فرمائے، اور کہتے میرا رب فرمانا وَالَّذِينَ آمَنُوا وَهَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ۔ اللہ صحابہ نے سچا پیار نصیب فرمائے، اللہ ایمان اور یقین صحابہ نے پیار نصیب فرمائے۔ خدا دی قسم ہے کہ صحابہ نے اپنے بیوی بچے اپنی جانا قربان کر کے دین ساڑھے تک پھیلایا، اے حضور دا پیغام ساڑھے تک پہنچایا، اور آج بھی نبی پاک علیہ السلام دے وفادار سنتے نے، اور قیامت والے دن حضور فرماتے ہیں میرے حوض کوثر میں 4 نکراں ہون گیاں، ایک تے میرا ابو بکر ہوئے گا، ایک تے میرا عمر ہوئے گا، ایک تے میرا عثمان ہوئے گا، ایک تے میرا حیدر کرار ہوئے گا۔ اللہ صحابہ نے، اور جس بندے نے صحابہ نے عداوت کی تھی، بغض کی تھا، انہوں حوض کوثر دا جام مل سکتا، انہوں نہیں ملنا ہے گا، انہوں ملے گا جو صحابہ دا وفادار ہے، صحابہ نے پیار کرنے والا ہے۔ اللہ سانو